بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجابی بولی دا سفر اوس منزل ول جاری اے جتھے وڈیاں زباناں ایس ڈر توں نکل کے آن کھلوندیاں نیں کہ ہن اوہناں دی بقا نوں کوئی خطرہ نہیں۔ ساڈی سال ہا سال دی محنت تے کوشش نے پنجابی بولی نوں نہ صرف کھوج پرکھ تے شعر و ادب دے کھیتر وچ اگانہہ ودھایا اے، بلکہ اجوکے ویلے دیاں لوڑاں تھوڑاں پوریاں کرن لئی سوشل میڈیا اتے وی پنجابی بولی دا پرچار بڑے سوہنے تے سچے ڈھنگ نال جاری اے۔ کل جد بھلیکھا ٹی وی اپنی بولی دا پرچار کر رہیا سی تے اودوں سانوں آکھیا جاندا سی کہ تسیں بیکار محنت کر رہے او، پیسے دا ضیاع کر رہے او، کون پنجابی ویکھدا جے تے کون سندا جے؟ اوہ ویلا لنگھ گیا جد پنجابی بولی دا زمانہ سی۔ اج انگریزی یا فیر اردو۔ سانوں مت دتی جاندی کہ جے کر پنجابی چینل کامیاب ہونے ہوندے تے فیر اپنا ٹی وی تے پنجاب ٹی وی کدے بند نہ ہوندے۔ میرا اودوں وی اوہو جواب سی جو اج اے کہ اپنا چینل جنہاں لوکاں شروع کیتا، اوہناں دی پنجابی بولی یا رہتل نال کوئی کمٹمنٹ نہیں سی۔ نہ اوہ پنجابی سن تے نہ ہی ایس دیس پنجاب دیاں اوہناں سوچاں توں واقف سن جیہڑیاں لوکائی دے روزمرہ دا حصہ ہوندیاں نیں۔ انج ہی پنجاب ٹی وی شروع کرن والے صاحب بہادر وی کنٹینٹ دے بندے نہیں سن۔ نہ اوہناں کوئی صحافت کیتی تے نہ ہی پنجابی ادب یا کسے ہور تحریکی کھیتر نال اوہناں دی کوئی جڑت سی۔ اوہ مارکیٹنگ دے بندے سن تے مارکیٹنگ سب کجھ ہو سکدی اے، پر عشق دا دوجا ناں نہیں ہو سکدا۔ پنجابی چینل ہووے یا فیر اخبار، ایہدی تیاری کرنا، ایہنوں روز لوکائی دے سامنے پیش کرنا کسے مارکیٹنگ ایجنٹ یا فیر کاروباری ذہن دا کم نہیں ہو سکدا، بلکہ ایہہ رانجھے دا جوگ لین دے برابر اے۔ تسیں روز کن پڑوانے نیں، روز در در اتے جا کے بوہا کھڑکا کے آکھنا اے کہ اسیں پنجابی بولی دا اخبار لے کے حاضر ہوئے آں۔ ایہہ اخبار نہیں، تہاڈے بابے دادے دی میراث اے۔ فیر اگلے دا موڈ ہووے تے ساتھوں مفت اخبار لے لوے۔ جے اوہدے من اندر کوئی ہور گل آوے تے فیر اخبار اپنے جنون یعنی اوس کاسے سنے واپس پرتنا پیندا اے جیہڑا رانجھے ہتھوں سہتی نے لے کے توڑ دتا سی۔ اوس رانجھے جوگی تے ساڈے وچ فرق صرف اینا اے کہ اوہنے تے سہتی نوں بد دعا دے دتی، پر اسیں دعاواں دیندے واپس پرتنے آں کہ جے کر اج کسے نے پنجابی اخبار نہیں لیا تے ہو سکدا اے کل نوں ایہو پنجابی راہیں محبت دا اظہار کرے تے اخبار نہ سہی، کسے یوٹیوب چینل نال جڑ کے ساڈی بولی دے ودھا دا ذریعہ بنے۔ مینوں یاد اے کہ اج توں 5-6 ورھے پہلاں جدوں عمران خان دی حکومت سی تے اک تقریب وچ شہباز گل نال ملاقات ہوئی۔ میرے نال میرے نکے ویر ندیم رضا ہوری وی سن تے ہور وی سجن پیارے سن۔ جد اسیں گل بات شروع کیتی تے میں شہباز گل نوں آکھیا کہ توں جٹاں دا پتر ایں تے گل اردو چ کرنا ایں، کوشش کریا کر کہ اپنی ماں بولی دا قرض وی فرض سمجھ کے ادا کریا کرو۔ گل مک گئی، پی ٹی I دی حکومت چلی گئی، میں وی بھل بھلا گیا، پر شہباز گل نہیں بھلیا۔ اوہدے نظریے نال ہزاراں اختلاف ممکن نیں، پر جیویں اوہ پنجابی وی-لاگ راہیں اپنی سوچ یا پارٹی دے نظریے دا پرچار کر رہیا اے، اوہ یقینی طور اتے دوجے سیاستداناں لئی وڈی مثال اے کہ دوجے سیاستدان وی اپنی بولی راہیں پنجابی پرچار دے ایسے راہ پے جان۔ شہباز گل دے نال نال مینوں خواجہ سعد رفیق وی ایس کر کے چنگا لگدا اے، اک تے اوہ جینوئن سیاسی کارکن اے تے دوجا فواد چوہدری وانگوں اوہنے وی پنجابی بولی تے رہتل دا مقدمہ لڑنا شروع کر دتا اے۔ پچھلے دنیں اوہنے راجہ احمد خان کھرل دی برسی دے موقع اتے اک اکٹھ وچ دیس پنجاب دا مقدمہ انج پیش کیتا جیویں ساڈے ہر سیاستدان نوں ایہہ مقدمہ پیش کرنا چاہیدا اے۔ چلو، دیر آید درست آید دی مثال وانگر خواجہ سعد رفیق جیہا سیاستدان جے کر پنجابی بولی نوں اپنا مان تے فخر دس رہیا اے تے اسیں سمجھ لینے آں کہ ساڈی اوہ تحریک جیہڑی مشتاق بٹ تے ڈاکٹر فقیر محمد فقیر دے پیراں اتے پیر رکھ کے اگانہہ ودھ رہی سی، اوہدی منزل کوئی نیڑے آ گئی اے۔ سجن پیاریو، گل چل رہی سی خواجہ سعد رفیق تے احمد خان کھرل دی۔ پچھلے دنیں مینوں سنو ٹی وی والا سدا آیا کہ تہاڈا انٹرویو کرنا اے۔ میں موضوع پچھیا تے اوہناں آکھیا کہ گل پنجابی بولی تے رہتل بارے ہوئے گی۔ میں سنو ٹی وی دے سٹوڈیو اپڑیا تے ایہہ ویکھ کے بہت خوشی ہوئی کہ چلو ساڈے نیوز چینلز نوں وی خیال آیا کہ ملک دی 60% آبادی دی بولی وچ پروگرام ہونے چاہیدے نیں۔ بے شک ڈیجیٹل میڈیا سہی، پر کوئی وڈا ادارہ ایہہ کم تے کر رہیا اے جیہدی لوڑ سانوں کئی سو سال پہلاں سی۔ سنو دے نال نال سماں تے کجھ ہور چینل وی اپنا پنجابی کھاتہ کھول رہے نیں۔ ایہہ گل یقینی طور تے خوش آئند اے کہ پنجابی صحافت دا اک نواں دور شروع ہو رہیا اے، پر ایہدے نال نال جیہڑے لوک پنجابی صحافت ول پرت رہے نیں، اوہناں نوں ایہہ وی چاہیدا اے کہ ایہناں چینلاں وچ کم کرن والے ساڈے بچے تے بچیاں، جیہڑا ساڈا مستقبل نیں، ایہناں دی تنخواہ تے اجرت طے کرن لگیاں خاص خیال رکھن۔ اوہ اجیہا کم کر رہے نیں جیہدی جڑت تہاڈے ماپیاں دی بولی نال اے۔ ایہہ ساڈے ورثے نوں اگانہہ ودھا رہے نیں، کیوں جو ساڈی بولی تے ایہدی صحافت بارے بڑے بڑے ناڈو خاں ایہہ تبصرہ کردے سن کہ پنجابی بولی وچ نہ تے چنگی غزل آکھی جا سکدی اے تے نہ ای اس بولی وچ صحافت نوں اگانہہ ودھایا جا سکدا اے۔ چنگی غزل آکھن والی غلط فہمی تے تجمل کریم ہوراں دور کر دتی تے صحافت بارے جیہڑی بک بک کیتی جاندی سی، ایہہ شک میں کڈھ دتا۔ اج ویکھاں تے انج لگدا اے جیویں پنجابی آؤن والے ویلے دی وڈی بولی شمار کیتی جاوے گی۔ ایہدی صحافت وی شاندار ہووے گی تے ادب دے کھیتر وچ وی اجیہیاں تخلیقات سامنے آؤن گیاں جنہاں دی مثال اس خطے دی دوجیاں بولیاں وچ شاید ای لبھے۔ سجنو تے مترو، کل اسی وارث شاہ دے دوارے وی حاضری دتی۔ اوتھے کئی سجناں متراں نال ملاقات وی ہوئی تے میلہ وی اجیہا لگا جیہدیاں تماں کل جہان اتے نیں۔ اس بارے کھل کے کل گل کراں گے۔ تہانوں ایہہ وی دساں گے کہ وارث شاہ دے خلاف جیہڑیاں سازشاں اردو بولی راہیں کیتیاں گئیاں، اوہناں دے پچھے کیہڑا طبقہ سی، کس قماش دے لوکاں نے ساڈی زبان دے سب توں وڈے مہان تے وکھری سوچ دے مالک اس فلاسفر نوں اپنی دکانداری لئی ورتن دی کوشش کیتی۔ بہرحال، اج لئی اینا ای۔ محبتاں دی جیہڑی روشنی تصوف راہیں ساڈے تئیں اپڑدی اے، اوہ حیاتی دیاں راہواں روشن کر دیندی اے۔ ایہناں روشن راہواں اتے ٹردیاں جے کر تسی وارث یا بلھے نوں اپنا راہنما کر لوو تے کدے وی کراہے نہیں پیندے، کیوں جے ایہناں سانوں اجیہے سماج دے تشہیر دا سبق دتا اے جتھے محبت، بھائی چارہ تے اک دوجے دے نظریے دا احترام کرن دی ریت ہووے۔ سچی گل تے ایہہ ہے کہ جد وی اسی اس سوچ نوں بھلے ہاں، اس راہ توں کسے ہور موڑ ول ٹر گئے ہاں، نہ ساڈے کول ساڈی بولی رہی تے نہ ای اس بولی دیاں محبتاں بھریا اوہ سنیہا، جیہنے سماج دے ہر فرد نوں اک دوجے نال انج جوڑ کے رکھیا سی کہ دور دور ہوندیاں وی لوک اکو خاندان نال جڑے لگدے سی۔ مذہباں یا فرقیاں دی نفرت دا وجود ای نہیں سی تے نہ ای لوک اک دوجے دی ذات برادری نوں بنیاد بنا کے نندیا کرن دی زہریلی سوچ پالدے سن۔ اجوکے ویلے وچ سب توں وڈی لوڑ اسے سوچ تے فکر نوں دوبارہ راہنما کرن دی اے، جیہڑی اسی بھل بیٹھے ہاں۔ وارث تے بلھے دے خیالاں نال اپنی سوچ دی شمع روشن کرو تے سماج نوں نفرتاں توں پاک کر کے محبت تے بھائی چارے دے اجیہے رشتے وچ گنڈھ لوو جیہڑا کدی نہیں ٹٹدا۔ اج گلاں ہور وی کرنیاں سی، خاص کر راجہ احمد خان کھرل بارے کجھ وچار وٹاندرے the mood سی، پر موضوعات نے مینوں اس پاسے جان نہیں دتا۔ اس دھرتی دے مہان پتر راجہ احمد خان کھرل نوں وی یاد کراں گے تے اوہدے نال نال آزادی دے اوہناں ہیریاں دی گل وی کراں گے جنہاں دی مقروض ساڈی دھرتی تے پوری قوم اے۔ پر افسوس، اسی اوہناں نوں یاد نہیں کردے جیویں اوہناں دا حق سی۔ اس دعا نال اجازت دیو کہ ساڈا سوہنا دیس پنجاب وسدا رہوے، ایہدے لوکاں نوں تتی ہوا نہ لگے، کھیڈدے رہن، ہسدے رہن، وسدے رہن۔ اج لئی اینا ای، فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔